محفل سجاؤن والے میں کیا سی نا کہ پہلی لائن نہ واسطے تے دوجی تواڈے واسطے پڑھنی میں محفل سجاؤن والے ہاں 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 محفل سجاؤن والے تینوں مبارک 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 محفل محفل سجاؤن والے تینوں مبارک محفل سجاؤن والے تینوں مبارک محفل سجاؤن والے تینوں مبارک محفل سجاؤن والے خوش ہو گیا جی ملاد وچ آقا دے نام تو خوش ہو گیا جی ملاد وچ آقا دے نام تو سب کچھ ہاں سب کچھ ہاں سب کچھ کون والے تینوں مبارک کون والے سجاؤن والے تینوں مبارک محفل سجاؤن والے راضی ہوے گا نانا حسین دا راضی ہوے گا نانا حسین دا لون والیا نار لون والیا تینوں مبارک نار لون والیا تینوں مبارک محفل سجاؤن والیا تینوں مبارک محفل سجاؤن